سیدھے عالم دے ہمدرد ہے حضرات، میں صرف باپ دا اشارہ کرنا چاہنا، شہید نو احساس اللہ دے گا، اور شہید تو سفارش کر اپنے بندیاں دی اسینا نو جنت دا داخلہ دے دئیے۔ اتنی عزت دے مالک نے شہید، میں کیڑے شہداء دا ذکر کراں، میں آل یاسر نو طرف دیاں ویکھاں، میں سمیہ دے دو جسم دے ٹکڑے ویکھاں، میں سلیلہ دیاں نکلیاں اکھاں ویکھاں، میں خبیب نو چوک دے اندر زندہ خبیب دے جسم دے اساواں نو کٹ دے اندر ویکھاں، اور انہاں دا ذکر تواڈے سامنے کراں، میں سید الشہداء امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دیاں اکھاں کٹ دتیاں گئیاں، زبان کٹ دتی گئی، کلیجہ چیر دتا گیا، دل تے کٹ کے تے ہار بنا لیا گیا، جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ہے سید الشہداء ہے میرا چاچا، قیامت کی صبح تک جتنے شہید ہون گے سارے دا سردار ہے میرا چاچا، میں انہاں دا ذکر کراں یا میں اج 10 محرم الحرام ہے اور کربل دے علاقے دے اندر جو اس